أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات عن جابر بن عبد الله الانصاري عن سيدة نساء العالمين بنت رسول الله صلى الله عليه وآله قالت سمعت سيدانا قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا سيدا بآواز بلند صلوات فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعوذك بالله يا بتاه من الضعف فقال يا سيدا ائتني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يطلع له كأنه البدر في ليلة التمام وكماله فما كانت إلا ساعة وإذا بولد الحسن اللهم قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وسمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جدا يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين اللهم صل على قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني سمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كان رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه السلام عليك يا من اختره الله أتأذن لي أن أدخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخلا معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا سيدا إني أشم عندك رائحة طيبة كان رائحة أخي وابن عمي رسول الله فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال له وعليك السلام يا أخي ويا وزي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك فدخل علي تحت الكساء
فقال الله عز وجل يا ملائكتي ويسكان سماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرض مدحية ولا قمر منير ولا شمس مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبريل يا رب ومن تحت الكساء فقال الله عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم سيدا وأبوها وبعلها وبنوها فقال جبرائيل يا رب أتأذن لي أن أحبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل قال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرض مدحية ولا قمر منير ولا شمس مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا فقال علي لأبي يا رسول الله أخبرني ما أول جلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر قبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي نزم الله حفظنا وفاز شيعتنا ورب الكعبة فقال أبي رسول الله صلى الله عليه وآله يا علي يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني من رسالة نجيا
ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض، وفيه جمع من شيتنا ومحبين، وفيهم محموم إلا فرج الله همه، ولا مغموم إلا وكشف الله غمه، ولا طالب حاجات إلا وقضى الله حاجاته. فقال علي إذا والله فضنا وصعدنا، وكذلك شيتنا فازوا وصعدوا في الدنيا والآخرة، ورب الكعبة صلوات. مجمع کافی ہے، صلوات سارے عزادار پڑھو. دعا ہے وارث زمانہ تہاڈا ٹورا قبول فرما. مولا امیر المومنین، تو ایک بندے سوال کیتا ہے، یا علی میری دعا قبول نہیں ہوتی. کوئی ایسا عمل، ایسا وظیفہ، ایسا طریقہ دسو جو میری دعا قبول ہو. ٹھیک مولا، بعد رکھ لو. یاد رکھو، انسان دی زندگی دی کوئی پریشانی، کوئی تکلیف ایسی نہیں جہاں حال مظلوم دے ذکر چ نہ ہو. جتنا خلوص، جتنا حاضری، اس تو ڈبل خیرات. ہر وقت تساں سکدے ہو جو ساری دعا قبول ہوئے. اتھا بارواں انتظار چھوندے، کچھ منگے تا میں دے وہاں. میرے دل چاہندا ہے میں تو کو مجلس پاک دی ابتدا دے وچ ہی ایسا عمل دس ونجاں. بابا بسم اللہ. جو دیکھو نا، ایک بندہ سخت بیمار ہوئے، عرب پتی ہوئے، علاج بھی کراوے، افاقہ نہ ہوئے، بس سمجھو نا ایک ہوں دوا تو زیادہ ہوں دعا دی ضرورت. بے شک بابا. تے دعا دی قبولیت تہاڈے شہنشاہ، دیکھو پچھن والے نے سوال کیتا ہے اپنے واسطے، دسن والے لجپال نے جواب دیتا ہے، معاشر تک آون والے ہر بندے واسطے. جی ہاں، ساری کائنات واسطے. میں بہت خوش نصیب ہاں جو مجلس پاک وچ بزرگ بھی تشریف فرمائیں. جوانی میں باوضو کھڑا اور پاک ممبر تے کھڑا، میرے واسطے بڑی سعادت ہے جو میں اتھا آیا. کوئی منت نہیں، بانیان مولا انہاں دے شرعی حاجات پورے فرماوے. الیاس رضا بیمار ہے، صحت عطا ہو. ظہیر عباس صاحب کو مولا دن دگنی رات چگنی کامیابی نصیب فرما. مولا فرمیندن، تو چاہنے میں تے کو عمل لساں وت عمل کرے سے، گل بھولتا نہیں گئی. جی ہاں مولا، ضرور عمل کرے ساں. امیر المومنین فرمیندن، جے چاہنے تیری دعا قبول ہوے ول اپنے واسطے نہ منگی کر. بسم اللہ. مولا میں کہیں دے واسطے منگا؟ امام فرمیندن، میں علی دے منن والے دوجے مومن واسطے منگی کر، اللہ تیری قبول. مولا سلامت یا ہائے دری اللہ. اور یقین کرو اے مجلس پاک ہے نا، اتھوں میں حقیر فقیر دے دو لفظ گھن ونجو، میں تہاڈا مہمان ہاں، مہمان کو خالی نہیں ولیندا. ٹھیک ہے، پہلا میرا لفظ ہے تہاڈے کولو پندا، جڑا بندہ جان دے او دوجے کو دسے، جڑا نہیں جاندا او کوئی دسے. بھائی اے ممبر پا کے ہک تے کو سٹیج نہ کیا کر. بے شک اے پاک ممبر ہے. دوجی گل اے کہ ہمیشہ یاد رکھو، اے مجلس مظلوم کربلا ایک درسگاہ ہے. پوری کائنات دی عجیب درسگاہ ہے، جت 5-7 سال دا بچہ 70-80 سال دا بزرگ کٹھے بہ کے علم عالم محمد حاصل کر.
اور اے اتھا آ کے یقین کرو اساں سارے اپنے علاقے دے چ اگلے کچے دے علاقے ایسے ایسے بندے جنہاں نے کدا زندگی دے ایک بیدی گلی چ نہیں لنگدے اتنا دشمن ہے لیکن مجلس جیویں کٹھے بیٹھے ہوندے جیویں کوئی گل ہی نہ ہوئے تے مجلس مساوات ہے نا اتھا اگر ہن دیکھو ایک عرب پتی بندہ بیٹھا ہے تے نال اس دے اوندا ڈرائیور ہی بیٹھا ہے کٹھے مظلوم دا ذکر بیٹھ سن دین وقت دیکھ گینو نا مظلوم دی مساوات دا کیڑی وڈی مثال اور مولا تک سلامت رکھے میں حدیث شریف بیان کیتی حدیث کسا دو چار گلاں سنو آخ سو بھائی سناونے سنو یا میں نوہے والا آخر چاہ کے پڑھتا میرا دل بن گیا میں تھا کہ جٹھے نا ماحول میں نے گوا پا کہ میں بھائی میں ابتدا کرے سا ٹھیک ہے دو حاضری اللہ ویندے ہیں جڑا جناب جابر ہے نا ان دے والد گرامی دا نام ہے عبداللہ انصاری بے شک واہ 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 بے شک پاکین دے جڑے وفادار ہوئے نا میں اگلے جاڑے بابا سے ایک حدیث پڑھدا پیا ہم کتاب وچ کوئی مومن کسے ایسے شہر چ گزرے نا جڑے شہر دے وچ کناں قبراں دے اتنے اللہ دا عذاب نازل ہوئے رسول فرمیندا ہے جڑا مومن اون شہر چ گزردے اللہ 40 جہاڑے عذاب نازل نہیں کرے لیکن او مومن میں جانا میں تا نام لے وہاں سا مومن دے درجے تے نہیں مومن او نہیں ہوندا جڑا کہیں دی غیبت کرے میں تلے لا سا ہزار دی برائی میں اپنی گل کرنی ہے نا بھی دی تا نہیں کر سکدا اور اہم ترین گل ہے یاد رکھو تا جڑے لے آو نا ہر شے بولو جو جن نال رنجش ہے او کو صدقہ حسین دا معاف چکر بے شک بے شک جی ہاں عبداللہ انصاری کیسا نیک اور صالح صحابی رسول ہے ایک جہاڑے اصحابہ کرام جناب عبداللہ انصاری وچ سارے صحابہ کرام کتھی سفر پہ کریں دن حضور نال کوئی نہیں جناب عبداللہ انصاری فرمائے سارے صحابہ کرام کو جلدی جلدی کتھی محفوظ جات جلو بڑا طوفان آوانا لائے انہاں کہ عبداللہ بزرگ صحابی رسولیں کڑک دے دوپہارن دیہی سوا نیزے تے کیویں طوفان آ سکدے جناب عبداللہ فرمائے ہوں تو سا نہیں ڈٹھا اتوں ہی چڑیاں پیاں گزر دیاں نے ایک بے کو پرندے آدے وینے ہیں محفوظ جاتے جلو طوفان پیا انہاں کے سبحان اللہ ہن تو نبیاں والے معجزے جاننا ہے اے پرندیاں دیاں بولیاں سلیمان نبی سمجھیندا ہا تو عبداللہ انصاری ہے انہاں کے بھائی جلو تے بھاویں نہ جلو گل سرائکی کراں سمجھ آوندی پئی انہاں کے محفوظ جاتے جلو تے تہاڈی مرضی نہ تے میں ویندا پیا ہاں میں جا رہا ہاں میں بابا سنگھ پہ فرمیندا نہ کو آکھ بھی میں جاندا پیا ہاں او جاندا پیا حوالے ہن ہویا اے ہے کہ سارے حیران ہو گئے کیونکہ او تا نہیں گئے جناب عبداللہ محفوظ مقام پناہ گن کی دیے ایویں لہذا نہیں گزریا ایویں یکدم بدل چڑھے جی طوفانی بارش آئیے صحابہ کرام دے لباس پوسے ہوئے ایویں تر کپڑیاں دے نال مدینے آئے گھراں تو نہیں گئے سیدھا پاک رسول دو آئے سدا جی سدا جی یا رسول اللہ اج بڑا عجیب واقعہ ہے مسکران دے بیٹھن فرمیندن دسو عبداللہ انصاری نے آج سا کو دسا ہے بھائی جلدی جلو طوفان آونا لے اساں اس دی گل دا یقین نہیں کیتا کیونکہ یاد ہا پرندے ایک بیک وا دے ویندے تے یا رسول اللہ اے کیویں ممکن ہے جو ایکو پرندیاں دی زبان سمجھ آوے آپ نے فرمایا تساں کیتا اعتراض جے تساں ایندے کولو پوچھو ہا جو کڈا تو تے کو پرندیاں دی زبان سمجھ آندی اے ولے تو کو دساوے ہا کہ یا رسول اللہ ہن سڈا او چاہتے پوچھدے ہیں چا سرکار نے قاصد بھیجے عبداللہ انصاری خدمت چ حاضر قدمت بوسے یا رسول اللہ حکم فدا کا یا میرے ماں پیو تری پاک نہ لین تو صدقے سرکار فرمیندن میں دسا ہاں لیکن تو انہاں کو آپ دسا جو اے پرندیاں چرندیاں دی آواز انہاں دے لہجے انہاں دی گفتگو تے کو کدا تو سمجھ آندی ہے انہاں کے یا رسول اللہ تو کو یاد ہو سی تو صحیح تھیں بہ کے روزہ کھلے دے پایا وے دو خرمیان ایک خرمہ تو سنوش فرمائے او خرمہ جڑا ہائی اون دی گٹھلی جے کو سڑے نے او تو سا کٹ کے ایتھے اپنے مصلے تے رکھی واہ
میں تو قدم چم کیا کہ حسین دا صدقہ ہے میں کو دے چا تو یا رسول اللہ تسا جو اجازت دیتی ہے میں اوہ گٹھلی چاہ کے منہ چپاتی ہے تے اس گٹھلی کو چسیندا رہیاں وقت پتہ نہیں کی ہویا اس تو بعد ایک ایسا دل وچ نور پیدا ہوا جو ایسا علم عطا ہوئے یا رسول اللہ پرندیاں چرندیاں درندیاں دی گفتگو میں کو سمجھ آندی ہوں انصاف نال دسو جائیں ایک گٹھلی چوسی ہو کوئی اتنا علم یاد ہے تے جیڑا آپ رسول دلواب دہن اور زبان چوس کے گیا دوسری گل ہے ایسے نہیں صدا جیو حیدری یا اور اے جناب جابر جڑے ہیں ہنہ دی تربیت یافتہ پاک رسول نے دعا فرمائی تو چھی آئی مات ہار دا حیات طیبہ اور زیارت کرے سے انجائی مات بی بی کو علم ہا اس دورہ حدیث دی تحریر ہومن تک جنہ دنہ دا دور گزردہ ویسی اے اون دور تک زندہ رہا سی جڑے دور تک دورہ حدیث تحریر ہو سی تے سارے منن والے نیا طرفوں جڑیاں حدیث کٹھیاں ہو سن سائنی کو دروازے تے سارے کیا کہ یاد رکھ اے جڑا کل جہاڑا گزریا ہے جی میری آقا زادی سائن فرمائے چادر تتھیر چسا پانچ کٹے تھا سائن اکتوں سڑوا کے اے حدیث تعلیم فرمائیے آج میں ہوں بانی مجلس دگارو تے چھاتے بھی حدیث کساں پڑھی دی پڑھی میں بڑا خوش تھیا بیٹھا میں کہ کیڑے کیڑے تحفے مومن واسطے منافق کو کیا پتا حدیث کساں کیا ہے منافق کو کیا پتا ناد علی کیا ہے منافق کو کیا پتا لبیک یا حسین دی لذت کیا ہے دیکھو نا یہ مومن واسطے تحفے یا تے ایسے دیکھو نا تبدیل کوئی نہیں دنیا دے آخری کونے چ لگے ونجو اتھائی کوئی مومن ہو سی تاؤں دے گھر حدیث کسا ہے کربلا دا زندہ موجزہ نہیں جیڑا بندہ کربلا نہیں ونج سکتا کربلا ہوں دے گھر لگی آن دی تو سا جائیں دے گھر امیر تو امیر بندے دے گھر ونجو غریب دے غریب میں جب میرے تجربہ ہے میں غریب تو غریب بندے دے گھر جو گیاں تھا میں نماز دے واسطے مسلح منگے تھے میں کہ خاک شفا ہے ہوں کہ بسم اللہ اچھائی ہے انہا مطلب ہے جیڑا کربلا نہیں ونج سکیا کربلا ہوں دے گھر پہنچ گئی منسلک کے یہ سلسلہ ہے دعا دے واسطے صرف اتنا تو اقوا دا تورے پنجویں مولا کو لو مولا امام محمد باقر اللہ صلی اللہ علیہ وسلم سبحان اللہ ایک صحابی سوال کیتا ہے ابو بصیر اے مولا اے معرفت کیا شے ہے مولا فرمائے معرفت بہوں عرفہ مقام ہے تو اے ذہن اچ رکھ جے تک اساں اجازت نہ دیوں تواڈے اکھیں دی جرات ہی نہیں جو ساڈی زیارت کر سکے جی ہاں جتنا ظرف آ جتنا شعور ہا وہ ہاتھ بد کے کھڑا تھی گئے ہیں مولا اے میں کو گال سمجھ نہیں آئی رسول دا بچڑا سمجھا چاہ سرکار آدنا میرے نالا ہونے سمجھنا سرکار جناب ابو سرکار باقر العلوم اپنے صحابی ابو بصیر کو گھن کے نا مسجد نبی دے دروازے تے لگے آئے مسجد نبی دے وچ ہر وقت نماز ہوندی ہے نماز پنج گانا تو علاوہ بھی ہر وقت لوگ نوافل ٹھیک ہے مستحبات اعمال ہر وقت کریں دن آج بھی کریں دن ہلے کریں دن مولا مسجد نبی دے دروازے وچ کھڑ گئے مولا فرمائیں دن ابو بصیر جی مولا سرکار فرمائیں دن سامنے سارے نمازیاں دے پین ہک کر کے ہنی با وضو میں تیرے نال ہی تھئی مسجد دے دروازے وچ کھڑ وینا ہک کے کاندا پائے انہاں کولو ہک ایک تھی کہ پوچھنا ہے میں کو دے دین یا نہیں دے دے
ہوں بات ایک نمازی کو لو پوچھے ہیں سہیں کہ تھیں پنج میں مولا کو ڈٹھا وے ہوں کہ میں نے کل زیارت کی تھی ہی امام نال کھڑے ہیں وقت دوجا نمازی تریجا چوتھا پنجواں نمازی نکلتے رہے ابو بصیر پوچھدا ریا کہیں نہیں آکھیا ہے تیرے نال کھڑے توجہ حیران ہوندا گیا ابو بصیر حیران ہوندا گیا حیران ہوتا گیا پریشان ہو گیا مولا کیوں سرکار فرمند ہوں تیری حیرانی چیز اضافہ کرے نا تیری معرفت چیز اضافہ کرے نا مولا او کیوں سرکار فرمند او ایک سامنے کون آتا پیا ہے مولا یہ تو ابو ہارون آتا پا ہے یہ جڑا سوٹی دی ٹیک تے ٹردا آدھے مولا فرمائے ایندے کولو میرا پوچھوں کہ مولا یہ پیدائشی نہ بھی نہیں مولا جی نے اکھیاں نوں تے آکھے کل ملیں پرسوں ملیں تسا سامنے کھڑے آوے کہیں نہیں آکھیا امام سامنے کھڑے تے مولا اے تا پیدا کتاب والے لکھے اوندے اکھاں دا نشان کوئی نہ ایویں ہتھیلی علی کار جا اکھاں دا نشان کوئی نہ سرکار فرمائے میں جو ادھا پیا میرا پوچھیندے کولو قریب گئے سلام علیک سلام ابو بصیر ہاں جی کیا دی ابو بصیر کہ اے دسا ابو ہارون کتھے پنجواں لال ولایت دا ڈٹھئی جیویں جو کھڑ دے لے لیے لی کر نہ کرے تے مور کیوں لگے جیویں جو کھڑا نا آسا زمین تے سٹیس کمر سیدھی کر کے آدے تو ہی نہ بھی نہ سمجھ کے مذاق کرے نا او سامنے دروازے چ میرا مولا کرے صدا جی ہو صدا جی مولا سلام مرحبا جی مولا تک سلام علی شہنشاہ علی شہنشاہ نعرہ حیدر نمک نال روٹی کھاونی پے ونجے نمک نال جی بسم اللہ بسم اللہ میں والا کڑے دا میں کڑے جلدی میں آیا بیٹا میں 11 بجے تک پڑھ سمبیا کوئی نہ پڑھ سی خیر ہوئے مولا تک سلامات رکھے سرکار فرمائے ہونی دے کولو پوچھ اکھیں تو نابینا ہا اوہاں کہ او کھڑے نا مولا سامنے تواڈی خوشبختی پوری دنیا دے وچ صرف قوم شیعہ ہے جڑی آکھ سکدی ہے ساڈے ہاتھ ہی موجود ہے بے شک پوری دنیا جڑے وڈے مذہبی سکالر کو جڑے وڈے مذہبی دنیا دے کئی سکالر کو پکڑا ہو کہیں بھی فرقے نال تعلق ہے مومن نہ اسنا شری نہ کہیں بے کو پکڑا ہو نہ آکھ سکسی ساڈے کولو میرے کولو ہادی ہے صرف اساں آ سکدے ہیں سارے کولو ہادی تے ہر ویلے موجود ہیں الحمدللہ رب العالمین ٹھیک ہے اور یاد رکھو ایک بندے دا ہومن دو پتر ایک ڈاکو ہوے ایک ڈاکٹر ہوے ٹھیک ہے او بندہ گزردا پیا ہوے تو کو کہے ڈاکو دا پیو آو خوش ہو سی او کو کہو ڈاکٹر صاحب دا بابا ویندا بندہ سار فخر تو چوس اللہ بھی تعریف اپنی سننا چاہتا ہے آل محمد دے حوالے نال تو سن دعا منگو نا مسلط بہ کے تے او کو آکو حسین دا اللہ میں کڈے او ضرور رہ سی تو کہیں بے دا نا چاہ جتا ہے کڈے ایک پتہ لگ دے مل دی ہے یا کوئی نا جنہیں دے اپنے منن والے ساگ دی دیکھ نہیں چڑھیں دے کہیں دے آکھے دے ہوتے تھے انہیں اللہ کیا نہیں بڑے ہوندے نا دے ہوتے نہ ممکن ہی نہیں بابا یاد رکھو یہ بہت مولا چھویں بادشاہ دا فرمان ہے سجدے چ پے رہو سجدے چ مولا فرمیندن سجدے چ پیارا وے کوئی مومن معاشر تک ان دے اتے یہ شرعی پابندیاں ہٹ ونجن شرعی پابندیاں کیا نہ وضو دی حاجت ہوے نہ طہارت دی حاجت ہوے پاک پاکیز ہو ونجے سجدے چ پیارا وے سجدے چ ہاتھ وچ تسبیح شکر اللہ شکر پر چھواں مولا فرمیندے قیامت تک شکر ادا کرے این گال دا شکر نہیں ادا کر سکدا اساں اپنا محب بنایو دیوار شریک ہمسایا ہے تو اہل بیت دی معرفت ہی نہیں رکھدا کو پتہ ہی کوئی نہیں پنجواں امام کون ہے چھواں اتوڑے تے ساڈے تے اہل بیت علیہ الصلوۃ والسلام دا تھوڑا احسان مومن دے کرو اس تو وڈا احسان ہے کہ دیکھو نسل در نسل آزادار نصیب والے بندے ہوندے نا یاد رکھو نمک نال روٹی کھاونی پوے کھاؤ
میں مسکین جا بندہ فقیر آدمی ہاں، میں غریب دی صرف یہ گال یاد رکھو، حدیث ہی اولاد سمیت دیاں سمیت غریب دی قبر دی زیارت ونی کی تھی کر. دور ایسا اوکھا آ گئے بابا سائیں، میں جنت البقیع چ کھڑا، ایک ملعون آدھا کھڑا، پتہ نہیں ہے کہیں دیاں قبر امام زمانہ گواہ ہے. اون ویلے میں کو مولا دا فرمان وال وال یاد آندا، روٹی نمک نال کھاؤ اولاد کو ساریاں قبراں دا ضرور دس. کیوں دنیا لکے سی راندی انہاں دی مجبوری، لیکن یہ لکیاں نہیں لک دے. عزت کتنا ہے عزادار دی اور زوار دی، جوک در جوک کروڑاں مخلوقات جو ویندی پئیے. غریب الوطن دے روزے دا سلام کرا. تو اب یاد ہیں واقعات جابر جوان کے آخ ہے، یہ ہوں کربلا ہے اتوں لہ کے ٹرنا. سین فرمائے میں لہ کے ٹر دیا. بشیر بھائی یہ لفظ سنو، سین فرمائے کیوں میں لہ کے ٹر دیا. بی بی فرمائیں دی آج میں ٹرساں وال معاشر تے زدار ٹر دیا. ہوں کوئی نجف تو ٹرتا ہے، کوئی موسل تو ٹرتا ہے، کوئی بغداد تو ٹرتا ہے. نیٹ دا دور ہے، ہر بندے کو پوری دنیا دی معلومات ہیں. آج میں ایک ویڈیو دیکھا پیا، ایک بہت بزرگ بندہ، بہت بزرگ بسرے تو ٹردا ویندا پیا. میں اکبر دے بابی دی زوار تھی ہوئی، او کچھ بندے روک کیا کہ قدم چماؤں آنکھے ولدین چمائے ساکھے نہیں، تو ہون چما تو جو اکبر دے بابی دا زوار ہے. ایران اور عراق، عراق دی جنگ لگی ہوئی صدام دے دور چ، ایران اور عراق دی. ایرانی مومن آدھے نسا بہت اوکھے تھی موہ آزاواری واسطے، دل ہووے مومن دا آزادار ہووے تو رکے ممکن نہیں. ایک آزادار ہے ظاہر امام حسین خلیلی اس دنہ آوے آدھے، میں زیارات واسطے جو نکلیاں لک چھاپ کے نکل دیا سے پتہ ہوں دا فلاں وستی اچھ فلاں مومن دا گھر رے ون کے پناہ گنسوں روٹی مل سی. وعدے رات دا ٹائم میں ایک وستی داخل ہویا، میں ایک مومن دا دروازہ کھڑکائے، اس دروازہ نہیں کھولیا، وط نال والے دا دروازہ کھڑکائے اس ہی نہیں کھولیا. آدھے میں ٹرن لگا یا دوہے دروازے کٹھے کھل گئے، اور دوہے مومن جو نکلے نہیں راکی اس تھا ایسا تو پکڑے ہے کے ساتھ ہے کا کہ میں نال گن ویسا، دو جی آکھے میں نال گن ویسا. او عراقی انا عربن او تکھے مٹے تھی پائے، وہ غصے چ آ گیا ہے کہ میں نہ ونجن دیندا وہاں کے میں گھن کے ویسا مہمان میں دوں کہ پہلے میرا دروازہ اس دستک دیتی ہوں کہ پہلے میرا دکل باپ. وہ آدھے میں حیران ہو کہ دے داریاں ایک بندے ایک عراقی دوجہ دے کانج کوئی گل کیتی ہے وہ ہاتھ چھوڑ دیتا ہے. میں اندھے نال لگا گیا، اس کھانا دیتا ہے، بستر دیتا ہے، جڑے لے میں سمن لگا میرے دل اچھ خیال ہے اندھے تو پچھا تھا صحیح اس میرا ہاتھ کیوں چھوڑے. وہاں کہ میں ہوں تو یہ گل پوچھئے جسارت کر کے، میں کہ تو عراقی ہیں تو عزدار ہیں، وہ بھی عزدار ہا، میں کو دسا سکدا ہیں ایک ہی میں راضی تھی گئے میں کو تیرے نال بھیج دی تس. وہاں کہ میں تیرا سودا کیتا ہے کہ سودا کیڑی گل دا. وہاں کہ جڑا بندہ تیرا ہاتھ نہ پی کھڑا نا جیا، وہاں کہ اے ہاں میرے نوجوان بچڑے دا قاتل، میں دے کان چ آخیا ہے میں تے کو پتر دا قتل معاف کرے نا حسین دا مہمان میں کو. اللہ وس دے رہا ہے بسم اللہ، بی بی تہاڈی مکان قبول کر، بی بی تہاڈی مکان قبول کر، پتر دا قتل معاف کرے دا. تو آخے حسین کریم جان دا میں گھاٹے دا سودا ہی نہیں کیتا. میں شکر پڑھدا جو اس چھوٹی جی گل دے اوتے راضی تھی گئے. جی ہے چھوٹی جی گل قبلہ، تساں بزرگ ہو، تساں اے تساں اتنے محبت نال سن دے پاؤ. میں ایک جملہ بیا، اے اربعین تے نا نجف تو کربلا رستے دے وچ موقب لگے ہوئے نا، وڈے وڈے خیمے لگے ہوئے ہوندے بھائی زوار رحمن، ایک عربی عراقی موقب لایا ہویا، بہت وڈا موقب آ، سارا اوندے وچ نیو سامان، بالکل بالکل نیو سامان، نویں بیڈ، نویں بسترے، نویں برتن. خوش ہو کے آدھا کھڑا، آؤ میرے خیمے چ رہو. کہیں آکھے یہ سارا نواں سامان کیوں ہے؟ وہ آکھے ربیع الاول چ میری دھی دی شادی.
اے میں جڑے لے دھی دی جہیز دا سامان کٹھا کیتا میں کو دھی آکھے میں تاں ہنڈے ساں جو میرے تو پہلے حسین دے زوار ہی کس میرے تو پہلے اے گل او سمجھتا دے جلدے علم چھے بندہ دھی دی کوئی شے جوڑ کے رکھ دے نا کوشش کریں دے کو دھی ہاتھ لاوے بیا کوئی نہ لاوے تے اس دھی دے کیا کہنے جس پیو کو آکھے میرے تو پہلے حسین غریب دے زوار رہا اج جو اتھا امام حسین علیہ السلام دی مجلس پئی ہوندی ہے لکھاں کروڑاں احسان نو سہن دے جیڑی اج وی تہاڈی مہمان ہے ایں آس تے آئی بیٹھی ہے میرے اکبر واسطے کوئی پرچے سی میرے آن محمد واسطے کوئی پرچے سی میرے حسین واسطے کوئی پرچے سی میں حدیث کی ساتھ ابتدا کیتی ای حدیث دے وچ ایک اہم ترین جملہ ہا جنا پنج نور چادر دے تلے آ گئے وقت جبرائیل نہیں سجان سکیا کون ہیں اللہ کو فرماونا جی اللہ کو فرماونا پائے گئے میری سیدہ ہے اوندا بابا ہے اوندے دو بچڑے ہیں اوندے سر دا تاج علی ہے کیوں دیکھو کہیں دے گھر وے سونا اے اصول تعارف دا سربراہ تو تعارف کرایا ویندا ہے تے چادر تطہیر تے تلے تے خدا دی پوری کائنات چ سب تو صاحب عزت و منصب ہے اللہ دا نبی بے شک ہن چاہیدا تے ایویں اللہ فرماویا اے میرا حبیب اے اوندی دھی اے اوندا داماد اے اوندے نواسے کیوں فرمائے اس بابا توجہ میرے پاسے میں چھڑے دا پیا ممبر کیوں فرمائے اس واسطے جو معاشر تائی لوگاں کو پتہ لگ ونجے اللہ اکبر معاشر تے لوگاں کو عزت سیدہ دا پتہ لگ وجے مرکز عصمت و طہارت دا پتہ لگ وجے نسی آکھیا میرا حبیب اے اون دی دھی اے اون دا داماد اے جی نہیں فرمایا سیدہ ہے میں یہ لفظ دہرے سا کھڑا سیدہ ہے اون دا بابا ہے اون دے سر دا تاج علی ہے اون دے بچڑے ہیں پتہ لگ گیا اللہ دے نزدیک اون دا مقام نہیں جڑا نبی دا کچھ لگدا ہوے اون دا مقام ہے جڑا بتول دا کچھ لگدا آخری وقت یا رب دی ملکہ دا ڈو دے ڈو وین سنو آخری وقت یا رب دی ملکہ دا سر پاک رسول دی جھولی چ اللہ نبیاں دا سلطان روندا بیٹھا ہے کائنات مغموم ہے میری سہن دی اکھاں کھلیاں بتول دا بابا روندے کیوں فرمیندے نے پوری کائنات دی ملکہ ہاں عرب دی ملکہ ہاں میرے گھر آئی ہیں پیوند لگے لباس پائے نہیں اللہ اکبر کئی کئی دی دفعہ کاریٹے میں نے پیا دا اللہ پیا فرمے نے اج آخری ویلے کچھ میرے کولو منگیا ہو امید میں کو زیادہ ہے جو زیادہ بندے ہائے کرے سن اچھا دعا منگوائے نہ دے دا کیڑا کیڑا بندہ ہے جڑا دعا شامل ہی ہوئے تے ہائے نہ نکلے این علاقے دے شریف آؤ دعا منگی کرو جن ساری زندگی دیتا ہوئے او کو منگنا نہ پوے ساری زندگی دیتا بی بی آدھی مولا میرے کولو کیڑی شاید ہی تھوڑے نبیاں دا سلطان میرے سر دا تاج امیر المومنین جی بسم اللہ جی ساری زندگی دیتا ہوئے کو منگنا نا بہوں تھوڑا پڑھنا ہے دو منٹ پڑھنا ہے میں امیر المومنین میرا داماد میں جان دی ہاں حسنین شریفین جنت دے سردار میرے نواسے ہو سن مولا میں کیڑی شاید ہی تھوڑے نبی اندر سلطان فرمیندے میں نہیں آدھا پیا اللہ پیا دے کچھ منگ مولا منگا دیسو سرکار فرمیندے ضرور دیسو بی بی فرمیندے وقت آسرا دے کہ میں کو تھوڑا جا اٹھاؤ جو میں دھی کو سڈا ویڑے چ نگاہ فرمائی ایس پانچ سالاں دی دھی تے نگاہ پئیے کمب دے ہتھاں نال اشارہ کر کے آدھی میں ڈوہاں
دھی ماں دے قریب آ کھڑیے دھی دے سر تے ہتھ رکھے اس وس وارث دے پاسے دیکھ کے آدھی ہن ہے اجازت کچھ منگا ہاں بتول دی اماں مانگ بیوی آدھی ہے منگدی جو کچھ میرا پتر کوئی نہیں میری ہی کا دھی ہے بتول دا بابا میرے بعد میری دھی نہ روئے بہر نہ اللہ دا نبی بیوی آدھی ہے حکم ہی آپ رتاوے والا روندے کیوں سیدہ دے اپنی زندگی دا زامنا بی بی آدھی ہے تو آدھے بات سید فرمینا جی میں ہی رونا ہے دارائن جی کہیں نہیں ہو سالہ بس دے رہو بی بی مکان قبول فرنا ہے سیدہ تو آدھی مکان دے راضی ہو اللہ باہم اللہ دا نبی موجدے آن دا مالکیں بطول دا بابا پورا رب جو میرا مقروض ہے کہیں دی جرات میری دھی کرواوے تو میں کونگلیاں دے درمیان لکھا میری دھی کیوں روڑا ہے میری دھی کو کہے روڑا ہے نبیاں دے سردار نے انگلی دراز فرمائیا نبی بھی روندی روندی غش کر گئی سلطان الانبیاء بھی تلیاں بیٹھے ملین دن پنج سالان دی بطولی مادیاں تلیاں بیٹھے اللہ دا نبی فرمائیں دے اکھی کھو پاک سین اکھی کھولیں بطول دی اممہ کیڑا منظر ڈٹھائی بی بی آدھی اتنے ممبروں تے کوئی ہور بیٹھائے تے ماحال ہے مسیل کچاری او بن سائل پیکاں پیے حق منگ دی ہے تا ختن اشی تیڑے ممبروں تے کوئی ہور بیٹھائے تے ماحال ہے مسل کچاری بن سائل پیکاں پیے حق منگ دی ہے طاقت نشین نبیاں دے سلطان دو دیکھ کے بی بی آدھیے پائے ہس دے نا اصحاب تے دے میڈی دھی دی دے کھلا چاری کیڑا ماتمی ہے جڑا ہائے نہ کرے سی بی بی آدھیے ودی سند دے ٹکڑے چھوڑ دیئے میلی بچڑی دردہ سیدہ راضی ہوئے ہک دا ایک جملہ ممبر چھوڑے دا پی دھاڑا مار کے وین کر کر انہیں اللہ دا نبی بی بی آدھی یا رسول اللہ تو ستا میں تو ہی زیادہ پر ہوں گے بطول دی اممہ تو اے دربار نہ دیکھ سگی میں کوئی بھی یا دربار پیر ہوئے مولا او دربار ہی دسو آجائے تو اکوئے دروائے سرکار فرمیدن میں نبیوں کے پیادہ او دربار دیکھ کے پرداشت نہ کر سکسے بی بی آدھیا دکھا نہیں تا دساو تا سیو کیڑا دربار ہے جے توہا کروائے آئے اللہ جاندہ نگری مدینہ دی حال گئی ہے نبیہ دا سلطان رو کے آدھائے اے نہیں دربار شرابی دا ایتھ کوئی موجود سپا نہیں ایتھ کوئی نہیں رش بدماش دا جی تیری دھی کوئی باج رو رو کے فرمے لیل تیری دھی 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 ہو سی باج ردا او ویلا یاد دیوان نہیں ہو سن ہاتھ پا